علم نشرح لکو سینہ میرے پیر دا، علم نشرح لکو سینہ میرے پیر دا، اللہ اکبر کبیرہ ود کستوریوں پسینہ میرے پیر دا، جیڑی گلی گیا او گلی مہکا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا، مدنی دے لباں تے کلام رب دا، بن کے رسول آیا کل جگ دا، کل جگ دا، پلی ہوئی قوم نو او سیدھے راہ پا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا، گل بڑی باکمال ہے لوگو، جیڑے جیڑے آقا دے او یار بن گئے، او جنتاں دے لوکو حقدار بن گئے، پھر کہہ دیو سبحان اللہ، جیڑے جیڑے آقا دے او یار بن گئے، او جنتاں دے لوکو حقدار بن گئے، جنوں جنوں آقا سونا سینے نال لا گیا، جگاں دا اے پیر سارے جگ نوں جگا گیا، تو کہیں نہ فیل ہو گے، قرآن کی کہیں نہ اولائک اللذی نمتحن اللہ قلوبہم للتقوا لہم مغفرۃ و اجر عظیم، اللہ دے نے میں تے انہاں دیاں جیباں دے اندر اجر عظیم دے ٹکٹ پا دتے نے، اجے وی سمجھ نہیں آئی، تے میں تینوں قرآن پاک دا ایک ہور مقام سنان لگا، اے جڑیاں ایتاں میں پڑھ لگا، طائف دے اندر مسجد عبداللہ بن عباس دے نام نال، اوتھے لائبریری وی عبداللہ بن عباس دے نام نال، اس لائبریری دے اندر جڑے پتھر پئے نے انہاں پتھراں دے اوتے اے ایتاں میں پڑھ کے آیا، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نے لکھیاں نے، اے کیڑیاں ایتاں نے، سورۃ الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم،